وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَى رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا۔ ایک قرآن دا فیصلہ ہے اور رب دا قانون ہے، میدان حشر دے اندر ہر بندے نے پل صراط تو گزرنا ہے۔ اور یہ پل صراط کوئی دنیا دا پل تے نہیں نا کہ اکھاں بند کر کے نس جاواں گے، دوڑ کے لنگ جاواں گے، اوتھے تے کوئی نصیباں والے پار ہون گے نا۔ میرا ایمان ہے جن دے پیچھے حضور دے رب سلم دیاں صداواں ہون گیاں، اس غلام نو فکر نہیں ہوئے گا۔ وال تو باریک تلوار تو زیادہ تیز ہے۔ جدو پل صراط تو حضور دے غلام گزرن گے نا، حدیث ہمارے جدو سرکار دے عاشق حضور دا کلمہ پڑھن والے گزرن گے تے جہنم دے بھڑک دے شولے ہاتھ جوڑ آواز آن گیاں، جور یا مومن، جور یا مومن جلدی گزر، مومن جلدی گزر۔ کیوں کہ تیرے نور ایمانی نال میری آگ ٹھنڈی ہوندی جا رہی۔ اور جس نبی دے غلامہ دے نور ایمانی چیڈی پاور، اتنی طاقت، اتنی عظمت، اتنی شان، اتنا کمال رکھے، اندازہ کرو مصطفیٰ دی شانہ دا مقام کی ہوئے گا۔ یہ غلام